تمام دوستوں کو مہمانوں کو میری طرفوں السلام علیکم. میں نات دے کچھ شعر اتھاو بھنی جے یا اوتھ ونی جے درود آقا دے پہنچ ویندے. اتھاو بھنی جے یا اوتھ ونی جے درود آقا دے پہنچ ویندے. جڈاں میں سوچیں دی کھول تاکی اگوں سچیں دا سکون ملدے. جڈاں میں سوچیں دی کھول تاکی اگوں سچیں دا سکون ملدے. اور اجڑ گئے دے ویڑے محمد وسا گئے. او مٹی ہے آلہ جتھاں نقش پا گئے. ہا قاسم جن کو لوگ یسرب سدیندا یسرب کو آقا مدینہ بنا گئے. اور جڈاں مدنی زلف ٹھہندے اللہ تعالیٰ قسم چہندے. سائیں دا صرف اشارہ چل دے چاند تھیا دو ٹکڑے میں دے. اور نہ عرب کیتے آئے نہ عجم کیتے آئے کل جہانے کیتے چشم نام کیتے آئے. نہ عرب کیتے آئے نہ عجم کیتے آئے کل جہانے کیتے چشم نام کیتے آئے. سارے چہرے نہ دیکھن دے اج ہوئے ہاں اساں رول ویندے مدنی کرم کیتے آئے. اساں رول ویندے مہربانی سے سارے چہرے نہ دیکھن دے اج ہوئے ہاں اساں رول ویندے مدنی کرم کیتے آئے. فرق سارے محمد ختم کر دیتے ساری قومیں کیتے سب امم کیتے آئے. فرق سارے محمد ختم کر دیتے ساری قومیں کیتے سب امم کیتے آئے. نفسا نفسی دے دورچ ذرا غور کر. نفسا نفسی دے دورچ ذرا غور کر. یا محمد ہے جہاں بھرم کیتے آئے. اور سیر کرن دی قاسم کو کوئی لوڑ نہیں. سیر کرن دی قاسم کو کوئی لوڑ نہیں. شہر تیرے دے وچ تیرے دان کیتے آئے. اور آخری نات کے صرف مدینے دی میں کو ستاون لگی. یاد لنگا دے خضرہ دی آن لگی. نات خانی نبی دا مقدر میری. نات خانی نبی دی مقدر میری. میری قسمت بھی آج مسکراون لگی. اور دائی حلیمہ محمد کو چاہتے جڑاں اندے سر بدلی رحمت دی چھاون لگی. دیکھ اتنا حسین چہرہ پہلی دفعہ حور ہر ایک اندے سہرے گاون لگی. جتھاں قاسم پکارا ہے یہ میں یا نبی. جتھاں قاسم پکارا ہے میں یا نبی. ذات رب دی اندے رنگ دکھاون لگی. وسلام.